شرفنا ببداء الحسين وأجلى عيوننا بالبكاء في أعزاء الحسين والصلاة والسلام على آباء الحسين وأبناء الحسين وأحباء الحسين وأتباع الحسين أحباء الحسين وأتباع الحسين وأنصاره. وبعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد وخطابه الحميد وهو أصدق القائلين وقوله الحق. بسم الله الرحمن الرحيم. إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون. حضرات گرامی، حضرات المومنین، موالیان حیدر کرار، وفداران آل رسول اور عزاداران فرزند بدول، سلام علیکم. تحفہ آل قدر. پہلے ذرا 5 منٹ جنہوں تاکہ موضوع کے درمیان گڑبڑ نہ ہوئے. پہلا یہ ہے کہ گونڈوں کی کیا حقیقت ہے. بعض لوگ اعتراض کرتے ہیں کہ شیعہ کسی کے مرنے کی خوشی مناتے ہیں اور نام رہتے ہیں امام جعفر صادق کی نیاز، جبکہ دوسری طرف ان معترضوں کے علماء کلم کلا اعلان کرتے ہیں کہ 10 محرم کو شادی کرنا جائز، حالانکہ اس دن تمام عالم اسلام کو امام حسین کی مظلومانہ شہادت کا سوگ منا رہا ہوتا ہے. گویا اپنے مرنے والے کا دکھ ہے اور امام کی شہادت کی کوئی پرواہ نہیں. پہلی بات یہ ہے کہ جناب نیاز جڑی ہے ایک غیر معصوم دی پکائی جائے تو وہ نیاز نہیں بلکہ احسان ثواب ہے اور اس دی بخش دے واسطے وہ درجات دی بلندی لئی کھانا ہوئے تے صدقہ خیرات ہے تاکہ وہ دی طرف جاوے صدقہ جاریہ. اگر کسی معصوم دی طرف منصوب ہے تو وہ دا نام ختم نہیں نیاز ہے، کیونکہ نیاز دا معصوم بخشش لی محتاج نہیں، وہ نیاز مندی دے اظہار دی خاطر ہدیہ کیتی جاتی. صحاح 6 تو لے کے مشکات تک 32 کتب حدیث اور شروع حدیث اہل سنت وچ یہ حدیث موجود ہے اور راوی بھی اتفاق نال حضرت عبداللہ ابن عمر یعنی ابن ماجہ صفحہ 12 باب و فضل علی ابن ابی طالب ہے کہ امام حسن اور حسین 6.5 سال دی عمر وچ زیادہ محرکین نے امام حسن پاک دی 7 اور امام حسین علیہ السلام دی 6 سال جنگ ماں بیان فرمائی. ایک شہزادہ سجے زانو تے بیٹھا ہے، دوسرا کھبے تے بیٹھا ہے. حضور فرمانے نے الحسن والحسین الحسن والحسین الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ و ابوہما خیر منہما. اے میرا بیٹا حسن، اے میرا بیٹا حسین تمام جوانہ نے جنت دے سردار ہیں، انہاں دا باپ ہی نہ تو بھی افضل اور بہتر ہے، کوئی نہ دا بھی سردار.
یہ معصومہ دی جوڑی نو اللہ نے سردار اوویں فرمایا جدوں ظاہراً جویں شرعی طور تے مولویاں یا مسلماناں تے نماز روزہ واجب نہیں ہوتا 6-7 سال کی عمر میں، لیکن بغیر ظاہری عبادت دے ایک زانو تے شہزادہ حسن ہے، دوجے تے امام حسین ہیں، معصوم ہیں۔ حضور فرمانے دونوں جواناں نے جنت سردار ہیں، انہاں دی نیاز جیڑی ہے وہ انہاں دے اصالے ثواب لے نہیں بے انہاں دے مقام وچ کوئی بلندی ہوے۔ جہے شہزادے 6-7 سال دی عمر وچ جواناں نے جنت دے سردار تیرے ختمہ دے محتاج نہیں بیٹھے، تو ثواب کر لیں گا تے بخشے چھوسی۔ یہ صرف اظہار نیاز مندی ہے کہ مولا ساڈا نظرانہ ساڈی نیاز سائیاں دی بارگاہ قبول فرما، ساڈی بخشش تے درجے بلندی درجات دا سبب۔ یہ صرف سرکار سائیاں نال رابطے دا ایک ذریعہ۔ وہ یہ نیاز مولا علی وال ہوے، حسنین وال ہوے، امام صادق وال ہوے، وہ نسبت ایک کوئی۔ حضرت امام حسین دی نیاز ہے اس واسطے پڑھ کے ہدیہ کرنے ہاں کہ قیامت والے دن اللہ صادق نال ساڈا حشر کرے، اسی اظہار نیاز مندی کریے۔ یہ انہاں دناں کوئی مرے کوئی جیوے، سانو نہ کدے موت والے نال تعلق نہ کسی جیون والے نال تعلق ہے، جیندا او ہوے جڑا امام صادق دا نیاز مند ہے۔ باقی جڑے آندے نے کلم کلا روزے اشور نو شادیاں کرو تے جائز تے کرنیاں چاہیے، کرتے رہن جناب۔ واقعہ کربلا کے بعد شام میں عیداں منائیاں گئیاں، ناسبیاں نے شادیاں کیتیاں، ناسبیاں نے، اور اہل بیت کے تعلق والے رسول اور خاندان رسول والے سوگ بنائے۔ اے مشکات شریف پئی ہے، نال ہی ترمذی شریف پئی ہے، نال ہی مرکات شرح مشکات جلد 11 پئی ہے، تریویں کتاباں میری ٹیبل تے۔ حضرت ام سلمہ تے عبداللہ ابن عباس تو مشکات میں روایتاں نے دونوں کو علاقہ تک کہ سرکار ام سلمہ نے دوپہر کا کھانا کھا کے قیلولہ کر رہی ہیں تے دین دے وچ ڈٹھا سرکار دے پیراں وچ نالین کو نہیں، سر تے دستار کوئی نہیں، داڑھی اور سر دے بال بکھرے ہوئے نے تے خاک آلودہ ہے۔ واہ حسینہ دیاں فریادہ کر دے۔ ام سلمہ جنہیں آندے نے اچانک یا اوپر وائے اٹھی رو کے پوچھتی ہے یا رسول اللہ تھوڑے میرے ماں باپ قربان ہو جان، کیسا اولیاء بنائی بیٹھے ہو؟ حضور نے فرمایا ام سلمہ تو نیندرا پہ کرنی ہے، میرا حسین کربلا چکس کیا ہے۔ اسی واسطے محدثین نے فرمایا کہ سب تو پہلی مدینے وچ ماتمدار امام حسین دی ام سلمہ ہے، ام المومنین ام سلمہ۔ حضور نے انہوں نے خاک دیتی سی، اس کو شیشی چ رکھو، اس کو دیکھتے رہنا جس تک خاک روے حسین محفوظ ہے۔ جس دن خاک خون بن جائے تو سمجھ لینا میرا حسین ماریا۔ ام سلمہ اٹھی تیزی دے نال صندوق کل گئی، چابی لائی، تالا کھولیا، شیشی کٹی تو وہ خاک نہیں سی رہی، خون بن گیا سی۔ اتھے وہ ماتم کر دی، ساتھے تے ماتم کر دی، واہ حسینہ دی فریاد کر دی، لوگو فرزند رسول کربلا چ ماریا گیا ہے۔ یہ آواز سن کے سب تو پہلے جیڑی بی بی ام المومنین سلمہ کو پہنچی، وہ دا نام ام المبنین ہے، حضرت عباس دی ماں ہے۔ نال بعد روایات کم سے شہزادی بھی ہے۔ سب تو پہلا حلقہ ماتم حسین دا کربلا وچ رسول دے گھر ام سلمہ دے حجرے وچ قائم ہویا حسین دا ماتم۔ اس واسطے بھائی جدا رکھا تعلق رسول نالے، جے رسول خوشی نہیں کیتی عاشور دے دن پیران کے جتی لتھی ہے، سر دے نہ دستار کوئی نہیں، داڑھی تے سر مبارک خاک کا لوتا ہے، ہاتھے خون دی بوتل ہے۔ ابن عباس کہنے نے آسا آگ بارہ بے یدہ ہی کارورتون، یہ بھی مشکات حدیث ہے، بابو جامل مناقب ہے کہ میں نے دیکھا کہ حضور علیہ السلام دے باہر پریشان ہیں، بکھرے ہوئے نے، واہ فریادہ کرتے ہیں، ہاتھے چ خون دی بوتل ہے۔ میں پوچھا میرے ماں باپ فدا ہوں یا رسول اللہ یہ کیا ماجرہ؟ حضرت فرمایا یہ ماجرہ کیا ہے کہ اے
बोतल विच क्या है? हजूर फरमाते ने इब्ने अब्बास हादा दमुल हुसैन व सहाते, ये इमाम हुसैन के खून के कतरात जिहड़े मैं लैंदा रहा, खंजर चलते रहे ते मैं हाथ से लैंदा रहा ते जमा करता रहा ते असहाबे हुसैन के खून के कतरे भी जमा। ये मेरा हुसैन करबला च मारिया गया। अब्दुल्ला इब्ने अब्बास ने भी मर्दां विचों सब तो पहले हुसैन का सोग मदीने च अब्दुल्ला इब्ने अब्बास ने मनाया। बस भाई हर बंदे का अपना अपना दीन है, अपना अपना ईमान है। जिदा दीनो ईमान रसूल ते आले रसूल है, उन्हां लई अशूर का दिन सोग का दिन है। जिन्हां दा रसूल ते दुश्मनां ते ईमान है, उन्हां खुशियां कीतियां खुशियां पे करे। अज भी सानू दसना ना पै के हुसैनी कौन है ते यजीदी कौन है, पता चल गया। दूसरा फरमाया कि कुरान पाक के 22वें पारे में सूरत आयत है, वो आयत तो उन्होंने नहीं लिखी, शायद लिखनी नहीं आती। वो आयत है वे या अय्युहन नबी कुल अज़वाजिका व बनातिका व निसाइल मोमिनीना युदनीना अलैहिन्ना मिन जलाबिबिहिन्ना। ऐ मेरे प्यारे हबीब, तू अपनी बीवियां, अपनी बेटियां और मोमिना दियां औरतों को हुक्म दे दे वो चादर ओढ़ के पर्दा बनान कर। यह आयत पर्दे दी इनू कहते हैं हिजाबे सानी, पर्दे का दूसरा हुक्म है, पहले भी आ चुका है। ये जरा वाजे हुक्म है कि तू अपनी बीवियां नू, अपनी बेटियां नू, अपने मोमिना दियां औरतों को कह दे कि चादर ओढ़ के पर्दा बना के बाहर निकल। तवज्जो है जनाब? मौलवी साहब का मतलब जोड़ा ये कोई 4 बेटियां कोई नहीं लिखा, मतलब वह यह है कि सीगा जमा का 3 या 3 तो ज्यादा तो हुण जिहड़ा इस्तेमाल होता अमूमन इत्थे सीगा जिहड़ा जमा का आया, लिहाजा पता लग्या कि रसूल की बेटी एक नहीं को 3 या इस तो ज्यादा हैं। लिहाजा साडे जिहड़े मौलवियां ने धीआं 4 सन, ये ठीक ने ते शिया गलत है। पहली बात है कि भी सीगे जमा का इस्तेमाल है ना, सीगे जमा का जमा का इतलाक तुम इस्तदलाल करते हो 3 या 3 तो ज्यादा ने। यह हिजाबे सानी दी है तो सूरा आजाद की है जी 9 हिजरी के बाद नाजल हुई। नोट कर रहे हो? टेप भी कर लो। यह हिजाबे सानी आयत सूरा आजाद की आयत और ये 9 हिजरी के बाद नाजिल हुई है पूरी सूरा आजाद। इस आयत में इन्नमा युरीद हदीस आयत रवायत मतलब सूरत में इन्नमा युरीदुल्लाह की आयत है। तवज्जो है जनाब? जदों असीं कहते ना कि जनाब तुसीं 4 कहते हो तो इन्नमा युरीदुल्लाह युज़हिबा अन्कुम अर्रिजसा अहलल बैत व युतहहिरकुम तत्हीरा, ते सही मुस्लिम तो लैके मिरकात मिशकात तक तो 40 कुतबे हदीस से आया। मायशा फरमांदी खरज नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम गदातम वाला है मिर्तु मुराहरन मिन शार नस्वता फजा हसन बिन अली फदखला सुम्मा जाल हुसैन फदखला माहू सुम्मा जात फातिमा फदखला सुम्मा जा अली फदखला सुम्मा क़ाला इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुम अर्रिजसा अहलल बैत व युतहहिरकुम तत्हीरा। ते मौलवी आंदा इस वेले फातिमा तत्हीर च कली आई, बाकी इस वास्ते कि 9 हिजरी के बाद सूरा नाजिल हुई है, आयत तत्हीर आई है, उन वेले बाकी मर गई सन। ते भाई ये आयत पर्दे वाली भी आयत सूरा अज़ाब की आयत है जी आयत तहीर के अगले रकू में, फिर ये भी 9 हिजरी के बाद उतरी है तो मर ही गई सन। 4 का इस्तदलाल कादे पे करना है? 4 का इस्तदलाल करके पर्दे दे। नंबर 2 नंबर 3 उमूमन जमा का इतलाक जमा के अफराद से होंदा, लेकिन कदी कदी सीगा जमा फर्दे वाहिद लई एहतराम इस्तेमाल होता। ते जे जिथे लफ्ज़े जिमा आवे उथे सीगे जमा ही मुराद ने। ते मैं पंजन पाक का सदका 4-5 आयतां तुहानूं सुणावां जिन्हां च सीगे जमा दे ने। मौलवी उथे जमा दे अफराद नहीं लभदा, उथे कल्ला मुराद लैंदा। सलवात बड़े बाबू अज बुलंदा कर। पहली आयत 14वां पारा सूरा हजर, सूरा 15वां पारा सूरा हिजर,
انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون، اللہ نے فرمایا ہم نے ہی قرآن کو نازل فرمایا اور ہم ہی اس کے محافظ ہیں۔ انا بھی جمع، نحن بھی جمع، نزلنا بھی جمع، حافظون بھی جمع۔ حافظون واحد، حافظان تسریہ، حافظون صیغہ جمع۔ اللہ کہتا ہے قرآن اتاریا بھی اساں تے محافظ بھی اساں، حافظ بھی اساں۔ ہوں ایک قرآن چاہنا بھی جمع ہے، نحنو بھی جمع ہے، نزلنا بھی جمع، حافظون بھی جمع، ہم حافظون بھی جمع۔ ذرا قرآن چاہ کے حضرت قبلہ مولانا فرماؤ کہ اے خدا کنے جب بولو واللہ احد، اللہ احد ہے، احد واسطے جمع دا صیغہ آ جائے تو اتنے احد مراد لینا کلا دینا، ہوں ترائے چا نار لا کے ذرا بت کھانے جا کھانا۔ یہ وہ بھی تعویل کرتے ہیں تو ایسی بھی تعویل نو تسلیم کریں کہ جتنے حقیقی معنی لینا مراد متضر تے محال ہوئے اتنے تعویل ہوندی، کیونکہ اللہ کا دوسرا ہے ہی کوئی نہیں، اللہ واحد بھی نہیں، احد ہے۔ اس واسطے چونکہ دوجا ہے کوئی نہیں، لہذا اسے تعویل کریں کہ اللہ کی عظمت کے پیش نظر جمع دا صیغہ کلی ذات لے استعمال ہے۔ جی اللہ دے واسطے احترامن جمع صیغہ کمال لی آ سکتا ہے تے خدا دی مخلوق جیڑی آدھ ہے ساری مخلوق تو انہوں نے احترام میں صیغہ جمع آ جاتے کیوں اشکال ہے؟ نمبر ایک وہ جی اللہ تعالیٰ دی ذات چھڑو تسی مخلوق دی گل کرو، آج میں جا رہا مخلوق ہے بیٹ کے مخلوق ہے تسی مخلوق دی کر چل مخلوق دی پڑھ دیتے بسم اللہ الرحمن الرحیم انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وهم راکعون۔ اللہ تعالیٰ ولی ہے اس دا رسول، والذین بھی جمع، آمنوا بھی جمع، یقیمون بھی جمع، وهم راکعون بھی جمع۔ یہ سیرے سارے جمع دے پہ آتے ہیں تے مولا علی رکوع زکات دینا تے کلا حیدری دا مولا علی کو اور ایک حد رضی اللہ بخا تے صحیح۔ یہ خالق دی مخلوق دی مثال ہے تے مولا علی کلا نال اور کوئی نہیں جنہیں زکات دیتی ہوئے تے اللہ علی پاک دے علاوہ کسی دے حق وچ آیت لکھی ہو۔ دوسری آیت اللہ فرماندا ہے یا ایھا تیسری آیت یا ایھا الرسول بلغ یا ایھا الرسول کلوا من الطیبات واعملوا صالحا، اے رسولو کھاؤ پاکو پاکیزہ اور اعمال صالح بجا لو۔ یہ نمبر دوسرا سی، میں تیسرے نمبر پہ پڑھ کیونکہ اللہ کے بعد رسول ہونا دی پھر مولا علی آنا، یہ میں تھی سمجھو کہ دوجے نمبر ہے۔ اے رسولو کھاؤ پاکو پاکیزہ اعمال صالح بجا لو۔ یہ آیت قرآن کی نازل ہو رہی ہے، قرآن میں نازل ہوئی ہے رسول پاک تے زہرا تے بابے تے۔ ہوں جدو قرآن پہ نازل ہوتا سی زمین تے رسول ایک سی زہرا دا بابا حسنین دا نانا یا اور بھی دو چار ایسا تے رسل سیگا جمع دا یا تے رسول نال اور دو ترے رسول لا کے رقبے ٹوٹ جاؤ۔ ختم نبوت انکار کر کے یا من کے رسول نے بھی جمع دا سیگا استعمال کلی ذات لئی ہو جائے۔ اس آیت نو مثال لکھے علامہ جلال الدین سیوطی نے اپنی کتاب الاتقان فی علوم القرآن میں قرآن پاک یہ بھی صنعت ہے کہ بعض جگہ اللہ سیگے جمع نال مخاطب کرتا ہے مگر ذات کلی مراد ہوتی وہ دی مثال ہی آیت پڑھی ہے یا ایھا الرسول کلوا من الطیبات واعملوا صالحا، رسولو کھاؤ پاکو پاکیزہ اعمال صالح بجا لو۔ اور رسول مصطفیٰ کلا سیگا رسول آیا جمع تھا یا نبی پاک نال ملا کے ختم نبوت دی مہر توڑ کے رہوے توڑ تے جی اے وارا نہیں کھاندا تے من کے احترامن حضور لی سیگا جمع استعمال ہوئے تے جے رسول واسطے احترامن سیگا جمع آ جائے چار رسول مراد نہیں تو دی بطول واسطے ہو جائے تے پھر کوئی نکاح ٹوٹ گئی سیگا دا استعمال جمع دا من لے گا۔ تین ہو گیا۔ چوتھی بسم اللہ الرحمن الرحیم فمن حاجک فیہ من بعد ما جاءک من العلم فقل تعالوا ندعو ابناءنا وابناءکم ونساءنا ونساءکم وانفسنا وانفسکم ثم نبتہل فنجعل لعنۃ اللہ علی الکاذبین۔ تفسیر ابن جریر جیڑی تفاسیر اہل سنت دی سب تفسیراں دی ماں تے اصل وہ تو لے کے
تفسیر مظہری تے در منصور تک کل تفاسیر وچ لکھا ہے یہ آیت مبالغہ دے تحت ابتحال دے تحت ابنان الحسن والحسین ونساءنا فاطمہ وانفسنا علی بن ابی طالب. اس وچ ابائے رسول بن کے حضور دے فرزند بن کے حسنین گئے، نساء دی مفہوم تک بطول ہے تے نفس رسول بن کے علی گئے. ہن فرما نساء جیڑی ایک جمع دا سیگا کہ واحد ہے، امراتن دی جمع ہے نا من غیر لفظ ہی. عربی جان والا ہر بچہ جانتا کہ نساء جیڑی ہے لفظ امراتن دی جمع من غیر لفظ ہی جمع ہے، تے جمع ہے تے گئی تے کلی فاطمہ ہے. صحیح مسلم وچ لکھا ہے تفسیر جلال ہے دیوبند دے کور سے ہی شامل ہے. وہ جس دے تعلق قد خرج ومعه الحسن والحسین وعلی وفاطمہ وقال لهم اذا دعوت فامنوا. جب میدان مبارزہ میں گئے رسول ان کے ساتھ علی و بطول حسنین امامین شریفین تھے تو بطول اکیلی تھی. قرآن لفظ نساء سیگے جمع نال یاد کرتا ہے. یہ مباہلہ دی آیت جو فاطمہ اکلی واسطے جمع دا سیگا قرآن کے نازل ہویا پہ ہے تے پردے دی آیت بطول لی ہو جائے تے تعجب کیسا. پنجواں وانفسنا وانفسکم، تسی اپنے نفساں نو لے اسی اپنے لے تے نفس رسول پر مولا علی گئے. انفس نفس دی جمع ہے تے علی گلے تے جس بطول دے شور نامدار لئی مبالغہ دی آیت جمع کا سیگا آپ پہ منتا ہے تے تیرے 40 مفسر لکھی بیٹھے نے وہ دی محترمہ بی بی بطول واسطے سیگا جمع دا آ جائے تے تجربہ دی گل کیوں. 5 چیزاں ہو گئی. ایک ہور اگر تھوڑا جا چونگے دے طور تے پڑھ دیں ایک دعا اصل بات ہے کہ حرمت مساحرت دی جڑی آیت ہے مساحرت دی آیت حرمت علیکم امہاتکم و بناتکم و خالاتکم و عماتکم. مسلمانوں تمہارے لیے حرام ہے ماؤں سے شادی کرنا، خالہ سے شادی کرنا، پھوپھیوں سے شادی کرنا، بیٹیوں سے شادی کرنا، ماؤں سے شادی کرنا، بیٹیوں سے شادی کرنا، خالہ سے شادی کرنا، پھوپھی سے شادی کرنا. کیا سن رہے ہیں آپ؟ لفظ بنات آیا حرمت علیکم امہاتکم و بناتکم. مائیں بھی تمہارے لیے حرام ہیں، تمہاری بیٹیاں بھی تمہارے لیے. اگر لفظ بنات جتنے آوے حقیقی بیٹیاں مراد نے تے پھر پوتیاں دے حرام ہونے لی وکری آیت کیڑی ہے تے نواسیاں دے حرام ہونے لی وکری آیت کیڑی. حرام تے وہ بھی دینا، نواسیاں بھی حرام نے نانے تے پوتیاں بھی حرام نے دادے تھے. کہتے بھی جی یہ جڑا حرمت علیکم امہاتکم نال بناتکم آیا ہے نا، بیٹی کے ضمن میں بیٹی کی بیٹیاں بھی قیامت تک داخل ہے، بیٹے کی بیٹیاں پوتیاں بھی قیامت تک اس میں داخل ہے. تے جے کر حرمت مساحرت دی آیت تے لفظ بنات پوتیاں تے دوتیاں شامل ہیں تے پردے دی آیت جی بطول نال اودیاں بیٹیاں تے پوتیاں پھر نسل دیاں بیٹیاں قیامت تک شامل کیوں نہیں؟ تے باقی رہ گئی مسئلہ ہے تا ساڈے مسلک دے نال تے تعلق ہی کوئی نہیں. مذہب کسی نو پہچاننا ہوئے تے میرا سونا میرا لال میرے چند مذہب دے اصول تے فرو دیکھے جاندے. کسی بندے نو دیکھنا ہوئے کیسا ہے وہ دے اصول چنگے نے تے بندہ چنگا ہے. جے بندے نو دیکھنا ہوئے بندے دا کردار کیسا ہے، جے کردار اچھا ہے تے بندہ چنگا، جے کردار غلط ہے تے بندہ بے حیا پھر ختم ہے. اسی طرح کسی فرقے یا مذہب نو پہچاننا ہوئے تو مذہب دے اصول تے فرو تے بحث کری دی. اس مذہب دے اصول کیسے ہیں مطابق قرآن و حدیث ہیں، یہ دے فروعات کیسے ہیں، قرآن و سنت نال ثابت ہے یا نہیں ثابت ہے مذہب غلط. یہ دے اصول فرو قرآن نال ثابت نے مذہب صحیح ہے. ہن مذہب شیعہ دے اصول دین ہیں 5: توحید، عدل، نبوت، ختم نبوت، امامت، قیامت. اے 5 اصول دین نے جڑا انہاں تے ایمان نہ لے معرفت دے نال او شیعہ نہیں مومن نہیں. نماز ہے، روزہ ہے، حج ہے، زکات ہے، خمس ہے، جہاد ہے، عمل بالمعروف ہے، نہی عن المنکر، تولا اور تبرع.
جیڑا بندہ ان 10 فروعات تے حسب موقع محال عمل نہ کرے وہ شیعہ نہیں. ہوں میرے سجنا میں بات لمبی چوڑی نہیں کرتا. اے 5 اصول دین ان قرآن ہے، 10 فروعات ہیں بھی قرآن ہے. تو اپنی جھولی جگرے بانے چاتی پا کے ویخ تیرا وضو بھی لبدا ہے. صلوات بڑھائیں باؤ سے بلند عرض کرا. مذہب شیعہ دے اصول دین تے گفتگو کر پہ توحید کیسی اسی تین دسیے ساری توحید آوے قرآن نال اے وے رسول دے فرمان نال اے وے علی تو لے کے ماضی دے 12 معصومہ دے خطبات دے رشاد نال اے توحید. اگے دوسرا عدل آ کے عدل خدا بندی عدالت تے گفتگو کر. اور شیعو ننگے سیر والے شیعو میں نسلی شیعہ نہیں ہوں. میں بڑی اوکھی جی تحقیق کر کے شیعہ ہوئے تے آج بھی نہیں ہوا 40 سال پہ ہوتا ہے. بڑی تحقیق نال شیعہ ہوئے بڑا اوکھا جا. جن باقی مذاہب جڑے نے غیر مسلم دو دی تے بحث نہیں جن اسلامی فرقے نے جن مکاتب فکر نے ہیں سارے مسلمان پائی. میں کافر بنانا والا تے مولوی نہیں. میں کہنا کافر نو مسلمان کرو. وہ جے شیعہ نہیں بنتا تے سنیو ہی بناؤ بناؤ مسلمان. صلوات بڑھائیں بابا سے بلند عرض کر. بھائی جو ہے شیعہ سنی پائی پہ بھائی چارے کی فضا قائم کرو. بھائی پہ بنو. توجہ ہے جناب. میں قرآن مجید کے ہاتھ رکھ کے نیان نال پڑھتا بھائی جیڑا بندہ ممبر حسین تے بہ کے کوڑ بولے وہ بھی بار بار جیڑا ایسے کوڑے تے بار بار نہ کرے وہ بھی بار بار بھی بار. قرآن پاک سے ہاتھ رکھ کے کہنا سوائے ملت جعفریہ دے در رسول اور بطول تو لے کے ہاشمیاں دے امام بارے تک ایس دولت گیٹ والے امام بارے تک پوری دنیا دے شیعہ یہ علاوہ جن اسلامی فرقے نے کسی فرقے دے مذہب دے اصول میں عدل داخل ہی نہیں. تو جنہ دے دین عدل کو نہیں انہوں دی دنیا عدل کتوں آنا ہے. صلوات بڑھائیں بابا سے بلند عرض کر. اگے نبوت ہے ختم نبوت ہے خلافت و امامت ہے قیامت ہے. جڑا بندہ 5 اصول دین سارے قرآن چو آ کے سارے مقامہ موجود ہے ٹائم نہیں. نماز روزہ ہے حج زکات ہے خون سے جہاد ہے عمل میں معروف ہے نیل منکر تولا تبرہ آیتہ موجود ہے. تے جس مسکین ملنگ دا سارے دا سارا مذہب اصول دین تے فرو قرآن چو دبے وہ دا اسلام دا تعلق کوئی نہیں. جس بندے دا مذہب کچی پکی روٹی جو بھی پورا نہ ہوئے وہ تکڑا ہو کے ڈنڈا پال لیں. نہیں نہیں جیو اور جینے دو امن سے رہو امن سے رہنے دو. جے غیر دی انگلی لگے گا تو یہ اشر ہوگا جڑا ساڈا ہوندا ہے. کتے چیچنیاں میں مار کھانے ہیں کتے افغانستان کٹ پیندی ہے کتے عراق پہ جتیاں کھانے ہیں. نہیں کسے پاسے جو گئی خزانے سارے چٹ چک کے انہاں ملکاں سٹ چھڑے نے بینک بنا لے اپنی عیاشی لی شہزادیاں والیاں تے اپنے ہاتھ کی گولی چلان جو کا پیسہ بھی کوئی نہیں. جدو مرضی ہے یہودی عیسائی چڑھ کے کٹی جانا تے آندے نے نہ مار میں تیرا وفادار ہوں وہ نہیں تو انہوں مار لے مینوں نہ کچھ آکھی. صلوات بڑھیں بابا دے بلند عرض کر. اے عالم اسلام دا اتحاد ہے اتفاق. میں کہنا ایک بندے دی 5 انگلاں دے ہاتھ دیاں انگل نہ لڑے گا تے 5 توڑا دے گا. یہ کچھ نہیں کر سکے گا اگر 5 کٹھا کر کے مک بنائے تھا. پھر فری سٹائل کشتی چ ٹی وی تے ویکھیا ہونا 2-2 گھنٹے ایک بندے مک ہی کر جاتا. مک تساں بنانا کوئی نہیں. ہر مسجد وکری ہر ملوانا وکھرا ہر محراب وچ دا خطبہ وکھرا وہ واز وکری وہ معیار کفر اسلام ہی بدلتا ہے. یہودی دے کہے مسلمانوں پہ کافر کہتا تے عیسائی کو آپ کا کوئی کھانا تے یہودی ناکوں چنے پہ چبوانا. وہ بلی دے پنجے جنہ ملک اسرائیل مار مار کے کٹ کٹ کے سن 47 تو لے کے آج تک انہیں میں لفظ بول نہیں سکتا کیونکہ میری عزت دیا غیر پاک بہنا ماما بھی بیٹھیاں انہیں پی بلا دی
تے हुण भी आंदे ने अमरीका जंग बंद कराए, जे तुहाडे जरूरत होंदी ते बंद हो ना जाती, हमला ही ना करता वो बिल्ली दे पंजे जिदा मुल्क इंडिया नाल आके दफाई वादा कर गया, तुहाडे सिर ते आके बह गया। सब तो वड्डी ताकत पाकिस्तान है ना मुसलमानों की, या जी एटमी कुवत भी बन गया ते सिर ते आके बह गए। कोई पता नहीं किहड़े वेले हमला करके ज्यादती कर ते फिर जश्न मना। ये गल सुनो भाई, सब तो ज्यादा इस्लाम की निशानी है ना, बंदा मुसलमान है, नमाजी है, सुन्नत रसूल के मुताबिक दाढ़ी रखता है, या आले मुहम्मद के फर्ज के मुताबिक छोटी छोटी भी होवे ते वजूब अदा कर देता है, ते दाढ़ी तो पहचानिया जाता भी मुसलमान है। जे बेसुरी हो जाते ने सिख साड़ी जे दाढ़ी कटी जाती है, कब्जा कानन यमीन आ व कब्जा कानन शमाल आ, रसूल मुट्ठी लैके फालतू वाल सज्जों भी कटाते सन, खब्बियों भी थल्यों भी। काला लिल हजाम दबर ले जाती हजूर, फरमाते सन हजाम नू मेरी दाढ़ी जरा मुदबर कर दे, यानी गोल बना दे, वाधू काटू वाल झाड़ दे। जेड़े बेसुरी चले हो इस्लाम की दाढ़ी नहीं, इस्लाम सुन्नत रसूल का नाम है। जे कोई वाजिब रखे, इकनी भी रखे, चेहरे से दाढ़ी लगती है, बाल जल्द छिपी है तो वजूब अदा हो गया, मुजरम नहीं दिया। जे सुन्नत रखे तो मेरी तरह मुट्ठी भर ले आए। इस तो बतानी उस फुरूए काफी विच लिखी है, हदीस फरमान में मासूम है कि नबी करीम फरमाया मा दीदा निल कब्ज़त फहिया फिन नार, जेड़ी कब्जे तो वध गई वो भी जहन्नम जाए। मैनू आरब वाले दे मुनाजरे चाहे तो 22-24 साल पहले होया है, तो मुल्तानों में शरासानी पढ़ते गया सा 16 सफर नूं, ते मैनू आंदा यार ये की गल है, दाढ़ी जरा छोटी छोटी घाट हो गई है, दाढ़ी होनी सी चौली हौली मना ही ना नवी। मैं क्या मनानी क्यों है, फिर हराम का मुर्तकब मैं कहे होना जी। तुहाडे नजदीक सुन्नत है, तरके सुन्नत है, नाम मना को मना छड़े, साडे नजदीक वाजिब है, नाम मनाए कोई तो फिर हराम है, ऐसा क्यों मनानी? आखिर छोटी छोटी लगती। मैं क्या भी साडे इमाम आख्या मां दीदा निल कब्जा ते फाइया फिन नार, जेड़ी मुट्ठी वध की जहन्नम जाएगी। तो मैं फिर मुट्ठी फड़ के फालतू वाल कटवा देना, मतलब नाम मुराद मैनू ही जन्म छिकदी ना होवे। दाढ़ी उन्नी रखा जिवें सुन्नत रसूल दे मुताबिक। चलो ये तो चलो तो रवायत पढ़ ली सुन्नत रसूल ते आ जड़ियां मुछां हैं, ये जड़ियां मुछां मैं क्या रसूल पाक का फरमान है कि दाढ़ी बढ़ाओ ते मुछां पीवन वालियां नूं पसंद करो। भाई तुम खान पीन करते हो, लस्सी पियो, दुध पियो, शरबत पियो, तो तुहाडे बाल तुहाडे पीवन में बुड़न नहीं, इन्हों को पसंद करो। छोटियां करने का हुक्म है, मोचने वाला कढ़न का हुक्म नहीं, उसरा फिरान का हुक्म नहीं। अगर चलो ये तो होया ते मैं क्या पीन मेरे मुझ शामिल नहीं ना, ये शामिल है, अगे हराम है ना, पूछा बढ़ाना ते हराम है ना। मैं क्या भाई मैं हजरत उमर का फरीद साहब उधर ही आया, बुस्तानुल मुहद्दिसीन शाह अब्दुल अजीज मुहद्दिस दिल विकदे आजाद तफक्कर युफद्दिल सुबला तय है। हजरत उमर जदों गम फिक्रमंद होंदे सन, किसी गल सोचते सन ते अपनी मुछां नूं वट देंदे सन, जे उन्हां दी मुछां नहीं सन ते वट काहनूं देंदे सन। जे वट देंदे ते हजरत उमर दी सुन्नत है, मैं अपने पुराने मुर्शिद दी सुन्नत है, तू दूसरा बनाया, तू किहदी सुन्नत है बनाई गया? तवज्जो है जनाब। मैं फिर अपने मसले से आ जाना। 5 आयत पढ़िया ने मैं जमा का इतलाक, जे आए ते परदे तो 4 का इतलाक करना, आए तो तखीर 4 विखानियां पैनियां। जे आखो उदों तो मर चुके हैं तो उस वेले भी तो मर गई हैं, जो परदे की आया जाए सानी की आयत आई, वो भी तो 9 हिजरी तो पहले पहले बाकी अल्लाह नूं प्यारियां हो गई सन, तो फिर उन्होंने तो इस्तदलाल क्यों? परदे ली मूइयां नूं क्यों लिया? साडे कोल गल्लां ते बड़ियां ने, पर मैं इको गल कर, एक इमाम आज़म रहमतुल्लाह अलैह दी फिक़ह अकबर ते शरह मुल्ला अली कारी दा हवाला पढ़ना छोटा जिहा। एक तफसीर कबीर इमाम राजी दी जिल्द 8 तबा कदीम विचों पढ़ना। पहली गल है कि शरह फिक़ह अकबर उन्होंने 4 लिखिए इमाम आज़म ने, ते मुल्ला अली कारी उन्होंने नाम लिखे ने, ते 3 दी विलादत का सन साल लभा, चौथी का साल ही नहीं हाली तक लभा।
زینب ادو پیدا ہوئی جب نبی پاک کی عمر 30 سال تھی، رقیہ ام کلثوم رقیہ ادو پیدا ہوئی جب نبی پاک کی عمر 33 سال آئی، 40 سال کی عمر نبی پاک اعلان کیا تو فاطمہ زہرا پہ توجہ ہے جناب۔ ام کلثوم دا پیدائش دا حالی تک مولویاں نوں سال نہیں لبیا، قرآن میرے ہاتھ ہوں ساتھ مینوں حالی تک نہیں لبا پرانیاں کتاباں بھائی ام کلثوم کہڑے سن پیدا ہوئی۔ رسول دی میلادی سال 35 چ ہوئی ہے، 36 چ ہوئی ہے، 37 نو ہوئی ہے، 74 نو ہوئی ہے۔ تے مولوی اٹے سجنا رکھا کیونکہ دودھ پلان دی مدت کامل کرنی ہو تو 2 سال ہوندی ہے۔ رقیہ 33 سال کی عمر پیدا جب سرکار کی عمر 33 تے 2 سال دودھ کی مدت کرتے اٹے سجنا لا لو کہ ام کلثوم ادو پیدا ہوئی جب نبی پاک کی عمر 35 سال۔ چلو سر رکھا تے پائی جی تو آخی سانو کی فرق پہنتا؟ ایک دی عمر ہوئی اعلان نبوت ویلے 5 سال، رقیہ دی عمر ہوئی اعلان نبوت ویلے 7 سال۔ اعلان نبوت کے بعد جب پیغمبر نے کوئی سوال پلو ہلایا تو سارے کٹھے ہو گئے تے حضور نے پوچھا کہ میں اگر پاکاں پہاڑ سے پار دشمن آیا پہ منو کہ بالکل تو سچا ہے، تیری گل کدی کوڑی ہوئی نہیں، تو سارے کو قول بل امین ہے۔ سارے لبیک کے حضرت فرمایا میں کہنا اللہ تعالیٰ میں رابر بنا کے بھیجا، اللہ کے سوا کوئی عبادت کے قابل نہیں، کہ اللہ کے علاوہ کسی بت نو خدا منن والوں کا حشر میں ویکھی بیٹھا سلوات بڑے باؤ آج بلند عرض کہاں تھی توبہ کرو تے اللہ دی عبادت کا اقرار کرو تے میرے مبارک نبی منو تے نجات پاؤ۔ وہ چاچا لگتا سی سرکار دا، لگتے نہیں سی ہے سی چاچا، عبد المطلب دا بیٹا سی، عبداللہ علیہ السلام دا پیو سکا بھائی تے مامو متریا، مامو پیو سکے صرف 2 سن، بعد نے حضرت حمزہ نو بھی شامل کیتا ہے، عبداللہ علیہ السلام تے ابو طالب عمران، یہ انہاں دی ماں بھی کو سی، انہاں دا باپ بھی حضرت عبد المطلب ایک سی، یہ سکیاں تے ابو لہب نے تماچا چا لیا، اس واسطے تانوں کٹا کیتے یہ واسطے وہ ہاتھے تے اٹھے ریاض ڈگدا ڈگدا ٹھہر گیا۔ اللہ دے صورت اتار دی تبت یدا ابی لہب وتب، اے ابو لہب تیرے دونوں ہاتھ ترٹ جانو جڑے میرے محبوب دی گستاخی دی اٹھے، وہ تے مشلول ہو کے زمین تے جا کے لے گئے بیچے گھروں تے کہندا جڑیاں 2 لڑکیاں نے نا امام اعظم دی فقہ اکبر سوا 133 چ لکھا، رقیہ تے ام کلثوم کانا تحت عتبۃ ابن ابی لہب واختها ام کلثوم تحت اخیہ عتیبہ بالتصغیر۔ یہ اعلان نبوت تو پہلے رقیہ ام کلثوم تے رقیہ تے ام کلثوم ابو لہب دے پتراں نال کافر پتراں نال پرنائیاں ہوئیاں سن۔ جدو تبت یادا ابی لہب دی آیت سورت نازل ہوئی تے ابو لہب مشلول ہو کے ڈٹھا وہ ہاتھ ٹوٹ گئے تے اس نے بچیاں نو آخیا راسی من رازکما حرام لم تفارق ابنت محمد، میں محمد دے ہاتھ اٹھایا تے اللہ تعالیٰ نے میرے ہاتھ تروڑ دیتے نے، میں مشلول کرتا بیکار کیتا، تسی جے رسول دیاں دھیاں نو طلاقاں دے کے گھر نہ بناؤ تے تو میرے پتر کو نہیں میں ہلاک کرتے معروف ملیرس کرتا ہوں، میرے تواڈے درمیان جدائی پترا طلاقاں دے دیتی ہیں۔ وہ جویں لوگ پنجابی چاہتے ہیں ایانا گل کرے سیانا قیاس کرے، اب پڑھے لکھے دوبارہ سنو، ایک بیٹی دی عمر اعلان نبوت 7 سال ہے ام کلثوم رقیہ دی، تے ام کلثوم دی بقول مولوی دے 5 سال ہے، وہ دے بعد نبی اعلان نبوت کرتا ہے تے اے اعلان نبوت تو پہلے 2 دھیاں ابو لہب دے پتراں نال پرنیویاں ہوئیاں سن۔ اب قرآن چاہ کے گل کر میں تیرے کو پوچھنا چاہنا نیاں نال، ایک دی بیوی بچی دی طلاق دے ویلے عمر ہوئی 7 وارے، ام کلثوم دی ہوئی 5 سال، یہ جوان کہڑے ویلے ہوئی ہیں، بالغ کہڑے ویلے ہوئی ہیں، انہاں دیاں شادیاں کہڑے ہوئی ہیں تے طلاقاں پئیاں لیندیاں تے نبی پاک نوں کہڑی مجبوری ہے بطول دی شادی ویلے تے 15 سال دی آکھے فإنھا صغیرۃ، یہ شادی دے قابل نہیں تے دوجیاں لڑکیاں نو جمدی نکاح شریعت دی سرکار، نبی پاک نوں کہڑی مجبوری؟ یہ گل شک پاندی ہے کہ یہ حقیقی بیٹیاں نہ یا خدیجہ دی پچھلاگان یا انہاں دی بہن ام حالہ دیاں جڑیاں پریاں خدیجہ دے گھر تے رسول دے دسترخوان تے۔ دوسری دلیل تفسیر کبیر امام فوزی رازی جلد 8
امل یتیم فلا تقہر. اس آیت کی تفسیر لکھا ہے کہ نبی کریم نے اپنے گھر پرورش پانے والی بچیاں نو چرکی دیتی انہوں کی بوتائی کی وجہ تو. اللہ فرمایا میرا سونا حبیب تم ہی دورے یتیم سائیں ویک میں تیز پرورش کا انتظام کیتا. امل یتیم فلا تقہر اے پاویں کوتاہی پہ کرنے یتیم جو ہوئی ہیں انہاں تے سختی نہ کر انہاں تے قہر نہ کر فلا تقہر انہاں نوں چڑکی نہ دے. ہوں فرما کھا بھی جے واقعی سکیاں سن رسول دیا دھیاں جنہاں نوں رسول چڑکے تے نبی دے گھر پال دیاں سن اگر سکیاں سن نبی پال دیا دھیاں تے قرآن انہاں نوں پیو دے جیون دے یتیم کیوں آکھے؟ کیا مولوی صاحب دے جیندیاں دھیاں یتیم ہوندیاں؟ تے جے نہیں یتیم ہوندیاں باپ دے جیندیاں تیرے دا مطلب ہے حقیقی باپ اگر سرکار ہوندے تے یہ نہیں سی ہونا. دوویں ہو گئی ہیں مسئلے دونوں. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ جی. علامہ تقی شاہ صاحب نے فرمایا سکینہ کی عمر 80 سال بتائی اس کے بارے میں وضاحت کریں. یہ تقی شاہ صاحب کو وضاحت پوچھو مینوں اور سید نو لڑاؤ تے نہ یہ تھی تقی شاہ صاحب کو پوچھ لینا جی کتنے لکھا ہے. سانو تو کچھ ملتا ہے وے پہ ایک شہزادی شام دے زندان وچ فوت ہوئی تو دفن ہوئی تے امام حسین علیہ السلام دی بچی آئی. بعد کہتے ہیں سکینہ جڑا ہے یہ اس میں تصغیر دا نام ہے سیگا ہے جدا مانا ہے چھوٹی تسکین. تو فاطمہ کبرا کے مقابلے جنہوں نے نام فاطمہ بھی کیا گیا کسی رقیہ بھی کیا چھوٹی بچی کم سن بچی جی زندان ہے کیا ہے. اکثریت علماء یہ کہتی ہے کہ سرکار سکینہ فوت ہوئی ہیں زندان شام چالی بھی انہوں کی قبر موجود ہے. حالی مینوں وہ شام کی زیارتوں کا شرف حاصل نہیں ہوا ایران کی زیارتوں کا شرف حاصل ہے. دوجا کہتے ہیں کہ شیعہ کو قتل کرنا ایک حج کا ثواب ہے. میرے نزدیک کسی اہل سنت ساڈے مسلک کسی اہل سنت نو قتل کرنا ایک مسلمان نو قتل کرنا عذاب جہنم نو دعوت دینا. یہ مولوی بجائے عیسائیاں یہودیاں نو قتل کرن دے اپنے نو لگے ہوئے. انہاں نو پوچھو قرآن سر تے رکھا کے مسیتے کھلار کے کتے انڈیا دے ایجنٹ تے نہیں تسی کسے اسرائیل تے یہودیاں تے ایجنٹ تے نہیں. مسلمان کسی بھی فرقے دا ہے شیعہ ہے دیوبندی ہے بریلوی ہے حدیث ہے وہ مسلمان ہے جیڑا بھی نبی پاک دی نبوت ختم نبوت ایمان آتا ہے عملی طور تے اعتقادی طور تے کوئی کمزوری بھی ہوئے تو وہ دی معافی ہے شفاعت ہے. لیکن جیڑا نبی بدل کے پیو ہی وکھرا بدلتا ہے وہ مسلمان نہیں. یہ میرے نزدیک تے سارے بھرا مسلمان نے. میں تے انہاں نو کچھ بھی نہیں کہہ سکتا. قتل کرنا تے اسی کسی دے جانور نو بھی جائز نہیں سمجھتے. یہ ضرور گل کریں گے ادھر آ پیارے ہنر آزمائیں تو تیر آزما ہم جگر آزما بڑے پیار نہ گل کرتے. میرا خیال ہے رکے اتنے رکیاں مک گئی ہوں جی اجازت ہوئے تو تھوڑا جا ہے گنجائش پڑھ مولانا ملک فاضل حسین علوی تے والے میرے پیچھے بیٹھے تشریف لے آئے تے تازہ دم ہو کے آئے. توجہ ہے جناب. دیکھو آج کل تے کوئی دور نزدیک کا نہیں مسئلہ پر میں آیت عنوان کی ہے دو چار گلاں کاری لواں. یہ ملک فاضل حسین علوی اور انہیں نسلی شیعہ یہ جمدے شیعہ جیاں دے گھر جمنے. مولانا آغا علی حسین صاحب نسلی شیعہ. علامہ ڈاکٹر ضمیر اختر صاحب یہ لوگ نسلی شیعہ. میں نسلی نے نسلی شیعہ نو اپنے ماں پیو کو سب تو پہلے بسم اللہ ملی دوجے نمبر کلمہ ملیا پھر وہ بعد 14 معصوم 12 امام ملے پھر 14 معصوم. انہاں منزلہ جو ٹپے تے پھر نماز نو ہاتھ لایا. سلوات بڑے بابا دے بلندہ
کسی نہیں پڑھایا جی علی ولی اللہ کا کلمہ جیڑا آپ پڑھتے تھا وہی پڑھانا سی منا خوشا لا الہ الا محمد رسول اللہ وہ ماں پیو پڑھایا سی لیکن جدوں سائیاں دے دروازے تے پہنچا بڑا اوکھا جا تے لوگاں کہا تسی کلمہ بدائی بیٹھے ہو دم لائی بیٹھے ہو آپ کو ڈاکو نہ پڑھتے رہ نہیں ہوتے سارے مسلمان جو نہیں پڑھتے میں کہا بھائی اسی تاں پڑھنے ہیں اللہ کا قرآن پہ پڑھاندا ہے نبی کریم دا فرمان پہ پڑھاندا ہے علی تو مد تک 12 معصومہ دا ارشاد پڑھاندا تے حضرت عمر دا اعلان پہ پڑھواندا ہے میں صرف تھوڑا جا تو دسنا پہ میں علی ولی اللہ تک کپڑے کے کوئی تو پوچھے سوال کرے تے جواب چاہے پڑھ سکتے بسم اللہ الرحمن الرحیم 6واں پارہ سورہ مائدہ میرے خالق دا پاک قرآن میرے مالک دا پاک فرمان انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وهم راکعون اے مسلمانان عالم تواڈے حق عمر ولی پلان ایک اللہ ولی ہے دوسرا وہ رسول ولی ہے تیسرے وہ مومن ولی جڑے نماز نو قائم کردے نے حالت رکوع زکات دیندے 3 مئی 1983 وچ سندھ ہائی کورٹ وچ 22 تفسیراں تے 20 اگست 1997 دے وچ سپریم کورٹ وچ 32 تفسیراں اپنے برادران نے اسلامی بھی عدالتیں پیش کیتے نظرت آیا تو فی علی ابن ابی طالب کہ انما ولیکم اللہ دی آیت مولا علی دے ہاتھ وچ اس ویلے نازل ہوئی جدوں حیدری دے مولا نے رکوع وچ انگوٹھی خیرات فرمائی ولی تواڈے تریر اللہ ولی ہے رسول ولی ہے زوج بطول ولی ہے جڑے رکوع وچ زکات دیندے ترے رسول اور بطول تو لے کے پاکستان تک دنیا بھر دیشی ہے اسا لا الہ الا اللہ پڑھ کے اللہ دی ولایت اور حکومت کا اقرار کرنے ہیں محمد رسول اللہ پڑھ کے سلطنت مصطفیٰ کا اظہار کرنے ہیں تریجا ولی قرآن پاک بیرون الحیدری دا مولا علی حسنین دا بابا علی حضرت عمر دا دادا علی اگر کسی ناموزون مزاج نو علی ولی اللہ پڑھتا نہیں تو لفظ دا سے جنہ لفظانہ علی دی ولایت کا اقرار کرنا ضروری ہے ورنہ ایک تہائی آیت قیامت تک کمر تو خالی رہتی ایس مجبوری تو پڑھے علی ولی اللہ دوسری آیت بسم اللہ الرحمن الرحیم یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول واولی الامر منکم واولی الامر منکم واولی الامر منکم اے صاحبان ایمان اطاعت کرو اللہ دی اور اس دے رسول دی واولی الامر منکم اور صاحب امر کی جو تم میں سے آئے میری تحقیق بھی ہے تو محاصل مطالعہ بھی 22 لاکھ دی لائبریری دا حاصل مطالعہ مدینہ طیبہ تو لے کے ملتان تک دنیا دے کسے بندے نے دعوی نہیں کیتا کہ ایسی اولو الامر یا ساڈا فلانا بزرگ اولو الامر سوائے اہل بیت دے امامات تے امام راضی تفسیر کبیری کہندا اولو الامر نہیں معصوم ہونا شرط ہے اس واسطے کوئی اطاعت رسول ہے جو رسول کی طرح معصوم نہ ہوئے تو اطاعت واجب نہیں تے علی تو لے کے ماجد 12 معصوم بھی ہیں تے دعوے دار بھی ہیں عصمت واسطے علیحدہ موضوع ہے جناب المعزز ترجمہ 300 عبداللہ ابن عباس کا بہتر ہوتے فرماندے رسول کریم نے فرمایا انا وعلی والحسن والحسین وتسعۃ من ولد الحسین مطہرون معصومون نبی کریم نے فرمایا میں اور میرا بھائی علی میرا بیٹا حسن میرا پتر حسین اور 9 بال امام حسین دی نسل پاک دے اسی سارے دے سارے پاک بیاں تے سبے دے سبے معصوم بیاں معصوم بھی ہو اصول کافی ہے تفسیر کافی ہے تفسیر القرآن ہے تفسیر نور الثقلین ہے بہار الانوار علامہ ملسی ہیں 25 حدیثاں وچوں ایک پڑھنا امام جعفر صادق علیہ السلام دی بارگاہ میں اصول کافی ہے کسی سوال کیتا مولا وہ کیڑے اولو الامر امام ہیں جنہ دی طاعت رسول ہے تے رسول دے بعد ساری امت تے واجب ہے پاک امام ڈھول آ کے بیٹھے چھوڑ کے چھاتی تے ہاتھ رکھ کے فرمایا ہم نحن جنہ دی اطاعت اللہ نے رسول دے بعد واجب کی تھی کل امت محمدیہ تے اس وہ ہم اہل بیت کے امام ہیں اولنا علی ابن ابی طالب و آخرنا المہدی
لا الہ الا اللہ پڑھ کے اللہ کی اطاعت کا اعلان کرنے، محمد رسول اللہ پڑھ کے رسول کی اطاعت کا اظہار کرنے، علی ولی اللہ پڑھ کے اولے الامر منکم۔ جے کوئی پسند نہیں کرتا وہ اپنی مرضی، پر اسی یہ سمجھنے کہ وہ جی کلمے چ علی اللہ کرنا ہے تو اولو الامر کا لفظ ہے تو بھی کرنا پائے گا۔ صلوات بڑے باواز بلند کر قرآن کی آیت کی مجاز کی کوئی آیت کا لفظ کر سکے۔ تیسری آیت 23واں پارہ سورہ صافات آیت نمبر 24 وَقِفُوهُمْ إِنَّهُمْ مَسْئُولُونَ۔ قیامت والے دن بڑے بڑے حاجی، بڑے بڑے نمازی، بڑے بڑے قاضی، ماشاءاللہ نمازاں روزے حجاں زکاتاں دیاں گڈڑیاں ملڑیاں چاہ کے میدان تے آ کے ترے مرے سے جویں میرے پرانے بھائی بسترے مسیتیں تے بت اللہ کے ملائکہ وہ کچھ ہمارا نماز تو لو، روزہ تو لو، حج تو لو، زکات تو۔ ملائکہ کہیں گے منن تم کون ہو تو سب؟ نحن مسلمون، ہم بحمد اللہ مسلمان ہیں، بحمد اللہ بحمد اللہ۔ اچھا مسلمان ہو؟ جی ہاں، نعم نعم، جی ہاں مسلمان ہے بحمد اللہ۔ اچھا تے مسلمانوں واسطے اللہ نے اپنے حبیب پاک صاحب لولا تے قرآن نازل فرمایا ہے اس وقت تو لے کے آج بحشر دی گھڑی تک کل مسلمانوں نے قانون حیات اور مکمل ضابطہ اخلاق کی قرآن پڑھیا؟ جی ہاں پڑھیا۔ تے قرآن فرماتا ہے یوم ندعو کل اناس بامامہم، وہ محشر کا دن، وہ حشر کا دن، وہ دین کا دن، وہ عدل کا دن، وہ انصاف کا دن، وہ ایمان کا دن۔ جس دن بلائیں گے ہم ہر شخص کو اس کے اپنے امام کے ساتھ۔ تھی نمازاں روزے چاہ کے ودے ہو جنہیں پہلے دکان گواچی ہے، پہلے امام لے آؤ پھر نماز کا وزن کرواؤ گا۔ وہ میرے شیعہ سنی بھائیو، میرا کملا ویرو چلا قرآن پاک کھلے دونوں ہاتھ قرآن پہ رکھ کے واللہ باللہ تاللہ حلوے شری دے نال قسم چاہنا نہ دینا دنیا میں کوئی بندہ امامت دا منکر ہوئے یا قائل امام نو مننے یا نہ مننے، لیکن محشر والے دہاڑے کئی نو ماں جمعیاں نہیں جڑا بغیر امام دے میزان تے آ کے اپنے نامہ بال دی جانچ پڑتال کرا سکے۔ وہ تے امام ایویں ضروری ہے جی اللہ دی وحدت دے اقرار دے بعد مصطفیٰ دی نبوت دا اقرار ضروری۔ صلوات بڑے بابا دے بلند کر سوائے کے مور کا ایک جناب المودت 2 کفایت الطالبہ مفتی الحرمین 3 منصب امام شاہ اسماعیل محدث دہلوی 4 تے 5واں تے مولا دا پاک قرآن۔ یہ قرآن بھی آتی تے سجنا چارے کتاباں تیریاں بھی آتی، روایت میں وکھا دینا چھپی تیرے کرتی ہے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ علیہ ولی اللہ 4 کتاباں تیریاں، 5واں مولا دا پاک قرآن۔ ساتھ تیرا کہ حیدری نیام دے دے قبلہ روح کر کے جویں قبر تے حشر کیا من ربوں کا دا سوال ہونا تیرا رب کون ہے، جویں قبر تے حشر سوال ہونا من نبیوں کا تیرا نبی کون ہے، یہ بھی قبر تے محشر کے تیسرا سوال بھی ہونے من ولیوں کا من اماموں کا بتا تیرا ولی کون ہے، تیرا امام کون ہے۔ وہ سونیا کہ من ربوں کا دا جواب ایتھے یاد کیتا ہے تے من نبیوں کا دا جواب محمد رسول اللہ اتھائی پکایا ہے تے پھر سجنا مکھنا میرے چاند علی ولی اللہ من ولیوں کا دا جواب بھی علی ولی اللہ اتھائی یاد کر کے نہ تیرے کام میں ہونا نہ ملوانیاں نہ مفتیاں نہ مفتیاں وہ تے کام ہونے رسول تے رسول دی اہل بیت رسول تے رسول دی پاک آل تے جنہ تے ایتھے بھی درود نہ پڑھے تے تیری نماز نہیں بنتی۔ صلوات بڑے باوا دے بلند کر یہ تو ہو گیا نا پرانے واسطے براواں لے آ ایک نیا بات ملوانے نو ہٹ کے اپنر دے ٹکوانے لے اجے وچوں مکرے کھلوتے ہائے او میری قسمت۔ پر میں تے بھائی ہر واسطے حاضر باہرلے ملوانے والی بھی حاضر اندر ٹکوانے والی بھی حاضر، میری ڈیوٹی ہے۔ اگرچہ بت ہے جماعت کی آستینوں میں ہمیں ہے حکم ادا لا الہ الا اللہ، اندروں مکرے رہن کو وکری گل اعتقادات شہر کے دے سہارے بانگ دی توہین کیتی جاندی ہے،
اے میرے ہاتھ جے مطبوعہ دے لیے ایک کالم عربی چھپی ہے، عالم عربی پڑھ لے، حجت الاسلام مولانا منظور صادقی پڑھنا چاہتے عربی پڑھ لے، جنہوں عربی نہیں ہوندی سامنے کالم اردو ترجمہ پڑھ لے۔ جب مولا علی دی والدہ فاطمہ بنت اسد کا انتقال وصال ہویا تے سرکار نے اپنی ہدایت کے مطابق غسل دلوایا، کفن پہنوایا، اپنی چادر تطہیر کفن واسطے دیتی، جنازے نو کندھا دیتا، خود پڑھایا، خود قبر چ لہایا، اور اس بعد قبر تے تلقین میت سرکار نے پڑھی۔ اٹھ کے کھڑے ہوئے تھے صحابہ سجے کھبے دیکھ رہے ہیں، حضور نے سجے پاس دیکھا، پھر قبر، حضور مسکرا رہے ہیں، چہرے تے مسکراہٹ ہے، بشاشت ہے، پھر سجے، پھر قبر، پھر مسکراہٹ، پھر سجے دیکھا، پھر قبر والا، حضرت دے چہرے تے ایک لمحہ بار حیرت دے آثار پیدا ہوئے۔ حضور جوش جا کے فرماندے نے ہوا بنو کے، ہوا بنو کے، ہوا بنو کے، وہ تیرا بیٹا ہے، وہ تیرا بیٹا ہے، وہ تیرا بیٹا ہے۔ اور بعد حضور مسکرائے تے سارے نے اجازت دیتی، جاؤ بے جنازہ ہو گیا، دفن ہو گیا، تلقین پڑھی گئی، ہن تسی خدا آپ یہ سفر جانا جائے، جس کاروبار لگنا لگے، بعد میری طرف اجازت ہے۔ صحابہ اکرام گھیرا پا لیا سرکار نو، یا رسول اللہ جدوں تے تیرا کلمہ پڑھے تیرے لڑ لگے ہیں، اے معمل کسے میت تے کدی نہیں جے کیتا جڑا اج کیتا ہے۔ چلو غسل دلایا، چادر کفن دلایا، جنازہ پڑھایا، وارث جو اے ہوا بنو کے سانو جنہ تے سمجھاؤ نا گل کی آیت قاعدہ تے شاید وضو کے جس پڑھنی ہے پڑھ لے، فوٹو کرانی ہے کرا لے۔ حضرت فرمایا جدوں میری ماں فاطمہ بنت اسد نو قبرے لا کے میں تلقین میت پڑھ کے کھڑا ہویا تے سجے پاسے قبر دی لتاندی والے پاسے، پواندی والے پاسے وہ بندیاں دے پیراں دی آہٹ میں محسوس کی۔ میں چاہتی پائی تو نکیر ہے نا منکر نکیر، میں سمجھا بھی آئے میری چچی دے سوال جواب دی، میں قبرال چاہتی پائی تے مولا تعالیٰ نے اسامی دے جے کھڑکی لگائی، جنت دی حور داخل ہوئی قبر وچ، انہیں میری چچی نو اٹھا کے بٹھایا، جس چادر میں کفن دلایا سی وہ چادر تطہیر اڑا کے بالاں دا پردہ بڑھا کے میری چچی نو سہور نے ٹیک دے کے ملائکہ دے سامنے بٹھا دے، پردہ بڑھوا تے تقیر نے پہلا سوال کیتا میری چچی تے، من ربو کے یا فاطمہ، فاطمہ بنت اسد بتا تیرا رب کون ہے؟ بی بی فرمایا ربی اللہ عز و جل، میرا رب اللہ وحدہ لا شریک ہے، لا الہ الا اللہ۔ پھر انہوں نے سوال کیتا من نبیوں کے یا فاطمہ، فاطمہ بنت اسد علی تو مہدی تک 12 معصومہ دی ماں، 12 امامہ دی ماں، بتا تیرا نبی کون ہے؟ بی بی فرمایا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ فرشتے خوش ہو گئے، جواب ٹھیک ہے۔ پھر انہوں ملائکہ نے تیسرا سوال کیتا من ولیوں کے، من اماموں کے، وفی روایت من اماموں کے، من ولیوں کے یا فاطمہ، بی بی بتا تیرا ولی کون ہے، تیرا امام کون ہے؟ میری چچی ایک لمحہ رکے تو میں انہوں لکمہ دیتا بال کھار کے، ہوا بنو کے، ہوا بنو کے، ہوا بنو کے۔ چچی خاموش نہ رہ، وہ تیرا بیٹا ہے، وہ تیرا بیٹا ہے، انہوں نے کہہ دے تیرا بیٹا حیدر ہی تیرا ولی اور امام ہے۔ ابن علی ولی اللہ، امام ہی میرا بیٹا، اللہ کا ولی ہی میرا امام ہے۔ آیت قاعدہ تے شاید صدرو کی صفحہ 49 اتے مولا دا پاک قرآن ہے، بھائی اندر دے ٹکوانیاں کوڑے تے لعنت دی۔ اور قبر دے سوال رہے نے من ربوں کا، من ربوں کے، من نبیوں کے، من ولیوں کے، تے جنہ چر بی بی نے من ولیوں کا دا جواب تکے دا جواب نہیں دیتا، انہوں نے معاملہ ختم نہیں ہویا۔ میں تینوں قرآن دا واسطہ دے کے پوچھنا، پاویں شیعہ تے پاویں اہل سنت برا ہے، جدوں علی دی ولایت دے بغیر مولا علی دی ماں دا گزارا نہیں، تے ساڈیاں ماواں کہڑے بات دی مولی نے جمن بھی ولایت علی دے منکر تے جنت دی آساں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری۔ سلام علیکم تحفہ یال مدد۔ کیونکہ وقت بہت تنگ تے دامن کوئی گنجائش نہیں سی، تھوڑا جا اضافہ کر کے مسائل کا حصہ چھوڑ دینا، پھر فرما رہے ہیں شاید فیصلہ ہو ہی جائے
کہ محرم میں آئے تو باقی سوالوں جوابوں کے پہ پھر دیکھیں گے مولا نو جی منظور ہے انشاءاللہ یہاں کا بھی ارادہ ہے اصرار کرتے رہنا کٹھے بہ کے شاید میں بھی استخارہ دیکھا اجازت